فرمایا تاما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن سنت اندر الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ تشریف لاتے ہیں خطاب کے لیے انداز عبداللہ شیخ پوری رحمہ اللہ، مقرر شیریں بیان حضرت مولانا عبداللہ سعد شیخ پوری۔ اللہ وکفا وسلام علی عبادی الذین اصطفا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ حضرات ماشاءاللہ اے اپنے علاقے دی عظیم الشان اور بے مثال کانفرنس جو کہ عصر دی نماز تو جاری ہے اور رات دے 12 بج گئے نے اجے تک تسی سماعت فرما رہے۔ اللہ پاک
اس کانفرنس دے تمام منتظمین، معاونین، سامعین، مقررین، اللہ پاک سارے واسطے اس کانفرنس نو باعث ہدایت اور ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دیو آمین۔ پریشان ہون دی ضرورت نہیں، میں انشاءاللہ بہت تھوڑے وقت دے اندر انتہائی اختصار دے نال دو چار باتاں کرنیاں نے، چونکہ میرے تو پہلوں بھی تسی جماعت دے بڑے بڑے شیر سماعت فرما چکے ہو، اور میرے تو بعد بھی یہ سلسلہ جاری ہے۔ میں تے صرف ایک چھوٹا جہا معمولی جہا ادنا جہا طالب علم، اور اس عظیم الشان کانفرنس دے اندر صرف اپنا حصہ شامل کرنا چاہنا، اور فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد بلال اظہر صاحب، حضرت مولانا سلیمان دانش صاحب، اور محترم جناب بھائی زبیر شہین اعظمی صاحب، انہاں دے حکم دی تعمیل کردیاں ہویاں بس حاضری لوانا چاہنا۔ اللہ پاک آج دی اس حاضرینوں قبول و منظور فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا اعلیٰ ترین پہلو، افضل ترین پہلو، آپ دی سیرت دا سب تو اعلیٰ پہلو کیڑا ہے کہ آپ نے اللہ دی مخلوق نو غیر اللہ دی بندگی کو بچا کے، شرک کو بچا کے تے کلے رب دی توحید والے پاسے لایا۔ اے آپ دی سیرت دا اعلیٰ ترین پہلو بھی ہے، اور آپ دی سیرت دا اعلیٰ ترین پیغام بھی۔ میرے دوستو، عقیدہ توحید اے اللہ دی اتنی بڑی نعمت اور دولت ہے کہ اے سارے اعمال دی قبولیت واسطے شرط ہے، اور قیامت والے دن نجات واسطے اے بنیاد ہے۔ اے دے تو بغیر نہ نجات ہو سکتی ہے تے نہ یہ دے تو بغیر کوئی عمل قبول ہو سکتا ہے۔ میں مثال دینا سمجھان واسطے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، تساں سارے سنیا ہے کہ آپ نے فرمایا جڑا بندہ دنیا تے رب دا گھر مسجد بناوندا ہے، اللہ او دا جنت وچ محل بنا دیندا ہے۔ کہنی ہے تے پھر اچھی کہہ دیو، جڑا دنیا تے رب دا گھر مسجد بناوندا ہے، بولو اللہ جنت وچ او دا محل بنا دیندا ہے۔ اچھا، جڑا مسجد بنائے او دا جنت وچ محل بن جاندا ہے، تے جڑا بیت اللہ بنائے، کیوں بھئی؟ جڑا بیت اللہ بنائے، مکے دے سردار ابو جہل نے بیت اللہ بنایا ہے، جنت جو محل بن جائے گا او دا؟ کیوں؟ کیوں؟ او بولو تو صحیح، کیوں؟ یعنی اگر عقیدہ نہیں نا تے پھر پاویں بندہ مسجد چھٹ کے بیت اللہ بنا دوے، نیکی قبول، کوئی اجر و ثواب، قیامت نو نجات، اے شرط ہے، فرض ہے، لازم ہے، بنیاد ہے عقیدہ توحید۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری حدیث کہ جڑا بندہ بیت اللہ دا حج کر دے، بولو دے پچھلے سارے گناہ انج ہو جاندہ جویں اج پیدا ہویا، انجی گل ہے۔ ابو جہل نے کئی حج کیتے نے، او دے سارے گناہ معاف ہو جان گے۔ کیوں؟ نماز پڑھن تو پہلو اپنا عقیدہ ویکھو، روزہ رکھن تو پہلو اپنا عقیدہ ویکھو،
حج عمرہ کرن تو پہلو اپنا عقیدہ ویکھو، صدقہ خیرات کرن تو پہلو اپنا عقیدہ ویکھو، مسجد مدرسہ بناؤن تو پہلو اپنا عقیدہ ویکھو، تلاوت ذکر و اذکار قربانی کرن تو پہلو اپنا عقیدہ ویکھو۔ جے عقیدہ ہے وے خالص ہے، اعمال تھوڑے بھی ہونگے اللہ رحمتاں کر کے برکتاں کر کے جنت ضرور عطا کر دے گا۔ تے جے پلے عقیدہ ہی نہیں تے پھر ہمیں جو مرضی کر دے پھرو، کوئی فائدہ نہیں جی۔ جس بندے کو عقیدے دی دولت ہے، اعمال تھوڑے بھی ہونگے گناہگار بھی ہوئے گا، اللہ انہوں عقیدے دی برکت نال جنت ضرور دے دے گا۔ توجہ، قرآن سننا چاہتے ہو نا؟ کیوں بھی قرآن سننا چاہتے ہو؟ میں انشاءاللہ رج کے قرآن سنانا چاہنا تھوڑے ٹائم دے اندر، ٹائم تھوڑا ہوئے گا تے قرآن بہتا ہوئے گا، تو ہی ساتھ دیو گے نا میرا؟ اچھا گل سمجھو ذرا دھیان نال، ایمان بھی ہے، عقیدہ بھی ہے، اعمال بھی نے، پھر بندہ سدھا ڈائریکٹ جنتی ہے۔ تے جے ایمان اور عقیدہ ہے وے، اعمال اندر کمزوری ہے، کمی ہے، کوتاہی ہے، بندہ گناہگار ہے، جنت پھر بھی مل جائے گی پر ڈائریکٹ نہیں، انڈائریکٹ۔ ہاں ترجمہ صحیح ہے۔ ہاں کچھ چھتر چھتر کھا کے نا پہلو جائے گا جہنم والا، ادھروں دی ہو کے براستہ جہنم تے پھر جنت۔ براستہ جہنم کیوں؟ کیونکہ گناہ ہے، مجرم گناہگار ہے۔ جنت کیوں مل جائے گی؟ کیونکہ عقیدہ صحیح ہے۔ یہ میں اپنے کولوں نہیں کہہ رہا، میری اپنیاں گلاں نہیں، نبی پاک نے فرمایا ہے کہ مومن مواحد مجرم گناہگار ہوئے گا، اللہ انہوں نے گناہاں دی پاروں جہنم میں سڑ دیں گے، جل جائے گا، سڑ جائے گا، او دا جسم جل کے سڑ کے کولے دی منند ہو جائے گا، حتی تکون ہوماما، جب ایک کوئلہ ہوتا ہے کوئلہ ہو جائے گا۔ پھر اللہ پاک عقیدے دی برکت دی وجہ تو اس کولے نو جہنم جو کڈن گے، جنت دے قریب رکھ دیں گے، او دے اتے جنت دا پانی پئے گا، یمبتو کما یمبت البقل، پھر وہ کوڑا انج اگے گا جیویں سبزی اگتی ہے، او دیاں لتاں بن گیاں، باواں بن گیاں، وجود بنے گا، چہرہ بنے گا، انسان دا وجود سلامت ہو جائے گا، اللہ جنت دے دے گا۔ تو جے عقیدہ سرے تو ہے ہی نہیں ہے وے تے بندہ مشرک ہے، تے پھر جنت دا تصور بھی کر سکتا۔ دعا اے کرو، اللہ اسی گناہگار تے بڑے ہیں، پر اللہ تو گواہ ہے کہ کدی تیری ذات نال شرک نہیں کیتا۔ اللہ ادھی رات دا وقت ہے، اللہ تیری ذات نال شرک نہیں کیتا، کدی تیرے تو بغیر کسے نو داتا نہیں آکھیا، غوث اعظم نہیں آکھیا، حاجت روا نہیں آکھیا، مشکل کشا نہیں آکھیا، دستگیر نہیں آکھیا، گنج بخش نہیں آکھیا، لاجپال نہیں آکھیا، غریب نواز نہیں آکھیا۔ اللہ تے تو سوا کسے نو نفع نقصان دا زندگی موت دا مالک نہیں سمجھیا۔ اللہ گناہگار بڑے ہیں، اور اللہ تیرے اگے فریاد ادھی رات دا وقت ہے، عقیدے دی برکت دے نال اللہ ساڑے گناہ معاف کر دیں، تے اللہ سانو انڈائریکٹ نہیں بلکہ ڈائریکٹ براہ راست بغیر کسے بریک تو تے بغیر کسے جمپ تو تے بغیر کسے ٹول پلازے تو اللہ سانو سدھے ڈائریکٹ جنت داخل کر دے۔ آمین چاج نال کہو قبول ہوگی تے گل بن جانی جی۔ اللہ دی قسمیں جے قبول ہوگی، ادھی رات دا وقت جے قبول ہوگی تے بولو گل۔ اللہ پاویں گناہگاراں عقیدے دی برکت دے نال مالکا سانو ڈائریکٹ جنت عطا کر دے۔ عقیدہ خالص کر لو۔ اچھا عقیدے دے بے شمار پہلو نے، تے ٹائم چونکہ تھوڑا ہے، کیونکہ صاحب زادہ قیم الہی ظہیر صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے، بس وہ آن والے نے، جدوں ببر شیر نے آ جانا ہے تے میرے جے کارکن دی پھر کی حیثیت ہے۔ بہرحال انہاں دے آن تک تے دو چار گلاں سنو گے نا۔ ساری کائنات دا مالک کون ہے؟ انہاں دے آن تک سنو گے نا چار گلاں، تے آن تو بعد پھر نہیں سنو گے۔
اچھا پھر بھی سنو گے مہاراج تہاڈی ہمت ہے تہاڈا پیار ہے اللہ پاک قبول فرمائے ساری کائنات دا مالک کون ہے ساری کائنات دا بادشاہ کون ہے بولو ساری کائنات دا بادشاہ کون ہے اللہ دی بادشاہی دے اندر کوئی اودا شریک ساری کائنات دا پوری کائنات دا کلا مالک کون ہے کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ پاک نے فرمایا سننا تیانل تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ پاک دا قرآن کہہ رہے آئے بابرکت و ذات جدے ہاتھ دے اندر ساری کائنات دی بادشاہی ہے سن تیانل تبارک الذی بیدہ الملک بابرکت و ذات جدے ہاتھ وچ ساری کائنات دی بادشاہی ہے او ساری کائنات دا او کلا ہی بادشاہ ہے سننا تے عام نال تے بادشاہی کئی وراں کئی کھو بھی لیندے نے اللہ دے ہاتھ وچ بادشاہی ہے تے کئی بادشاہیاں کھوئیاں بھی جاندیاں نے ساڈے سامنے دلیلاں موجود نے صدر ایوب نے سکندر مرزا کولوں بادشاہی کھوئی ہے ضیاء الحق نے پٹو کولوں بادشاہی کھوئی ہے جنرل مشرف نے نواز شریف کولوں بادشاہی کھوئی ہے وہ بادشاہی کھوئی بھی جا سکتی ہے اللہ دے ہاتھ وچ بادشاہی کیسی ہے اللہ دا کنٹرول کیسا ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ پاک نے فرمایا میرے ہاتھ وچ بادشاہی ہے تے کنٹرول کے ہو جی آئے اللہ ساری کائنات دے اتے قادر ہے سننا تے عام نال اللہ دی بادشاہی کیسی ہے اللہ دے قرآن دا دوسرا مقام قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر اللہ پاک نے فرمایا سونیا اعلان کر کے کہہ دیں قل اللہم مالک الملک پیاریا تو اعلان کر کے کہہ دیں تاکہ نکھیڑے ہو جان عقیدے اندر گڑبڑ نہ ہو جائیں کائنات نو پتہ لگ جائیں کہ مالک کون ہے مملوک کون ہے کائنات نو پتہ لگ جائیں خالق کون ہے مخلوق کون ہے کائنات نو پتہ لگ جائے ساجد کون ہے مسجود کون ہے عابد کون ہے معبود کون ہے کائنات نو پتہ لگ جائے قل اللہم مالک الملک پیاریا کہہ دے اللہ بادشاہاں دا بادشاہ ہے وہ دی بادشاہی کیسی ہے تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء اللہ جنوں چاہے بادشاہی عطا کر دوے وہ جدے کولوں چاہے بادشاہی کھو لوے وہ ساڈا بادشاہ کیسا ہے جڑا بادشاہی عطا کرن تے قادر ہے وہ جڑا بادشاہی کھون تے قادر ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیرُ اللہ پاک نے فرمایا ساری کائنات دا نظام رب دے ہاتھ دے اندر ہے سننا تے عام نال اللہ دی بادشاہی کیسی ہے اللہ پاک نے فرمایا یا ایھا الناس
ਉੱਚੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ? ਮੈਂ ਛੋਟਾ ਖਤੀਬ ਹਾਂ ਤਾਂ ਕਰਕੇ, ਤਾਂ ਨਹੀਂ ਜੋ ਬੋਲਦੇ। ਬੱਬਰ ਸ਼ੇਰਾਂ ਵਰੀ ਬੋਲਦੇ ਹੋ, ਮੈਂ ਛੋਟਾ ਹਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਬੋਲਦੇ। अच्छा नहीं नहीं कोई नहीं, अल्लाह करेगा तो चलो कभी हो भी जाएगा, अल्लाह ताली दुआ कबूल फरमाए, पर मैं हरे फिलहाल छोटा। तवज्जो मेरे वाले, अल्लाह पाक ने फरमाया या अय्युहन नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु वल गनियुल हमीद। अल्लाह पाक ने फरमाया कायनात दे लोगों, अय्युहन्नास दे अंदर नबी भी दाखिल ने, अय्युहन्नास दे अंदर वली भी दाखिल ने, अय्युहन्नास दे अंदर सहाबा भी दाखिल ने, अय्युहन्नास दे अंदर अहले बैत भी दाखिल ने, अय्युहन्नास दे अंदर अहले हदीस देवबंदी बरेलवी सारे दाखिल ने। अल्लाह पाक ने फरमाया अंतुमुल फुकराउ इलल्लाह, ओ तुसी सारे अल्लाह दे मोहताज हो, ओ तुसी सारे एक अल्लाह दे मोहताज हो। ओ बोलो सारे किदे मोहताज ने? ओ सारी कायनात किदी मोहताज है? एक हुंदा है मोहताज ते एक हुंदा है हाजत रवा। ओ गल मुक गई, सारी कायनात मोहताज है, हाजत रवा कदा ही अल्लाह है। अल्लाह पाक ने फरमाया हे कायनात दे लोगों, तुसी सारे मोहताज हो। एक हदीस मुबारका बड़ी प्यारी हदीस गल मुकदी मुका दिती है, सुनना ते आम नाल सुनने। अबी दाऊद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने से अर्ज करदे ने, कहन लगे सोनिया कहत साली ये बारिश नहीं हुंदी, दुआ कर दियो बारिश हो जाए, अल्लाह रहमत दी बारिश नाज़िल कर दवे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सुनना ते आनल अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अगे नबी पाक ने फरमाया ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह यफ़अलु मा युरीद, अल्लाहुम्मा अंज़िल अलैनल गैज़ अंतल गनिय्यु व नहनुल फुक़रा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया या अल्लाह अल्लाहुम्मा अंज़िल अलैनल गैज़, अल्लाह रहमत दी बारिश नाज़िल कर दे। अल्लाह तेनू क्यों आखिया है अंतल गनियो व नहनुल फुक़रा, अल्लाह तू गनी है ते असी सारे तेरे मोहताज। कौन कह रहे ने? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कह रहे हैं नाहनुल फुक़रा। नाहनु जमा दा सीगा है, नाल सारे सहाबा नू शामिल कीता है। अल्लाह तू गनी है ते असी सारे तेरे, बोलो असी सारे तेरे। कौन कह रहे ने कि असी मोहताज हां? किन्ना दे बारे कह रहे ने कि असी मोहताज हां? सुनना ते आनल नबी पाक दी जमात, केड़ी जमात? नबी पाक ने किन्ना नु मोहताज आखिया है? नहनुल फुक़रा दे अंदर केड़े केड़े मोहताज ने? वो हस्तियां शामिल ने कि जिन्हां हस्तियां तो मैं सारी कायनात दे बुजुर्ग, सारी कायनात दे इमाम, वली ते पीर ते बाबे उन्हां दे पैरां दी खाक तो कुर्बान करदे आ। ओ केड़ियां हस्तियां ने जिन्हां नू अल्लाह पाक ने फरमाया अत्ताइबूनल आबिदून। लगदा तेरा कुरान सुनन दा मूड नहीं, मूड नहीं तेरा कुरान सुनन दा। मेरा दिल करदा सी कि मैं जरा रज के आयतां पढ़दे आ,
ਹੁਣ ਪਤਾ ਨਹੀਂ ਘੜੀ ਦੇ 12 ਵਜੇ ਨੇ ਕਿ ਤੁਹਾਡੇ 12 ਵਜੇ ਨੇ। ਜੋ ਮੈਂ ਵੇਖਿਆ ਟਾਈਮ 12 ਵਜ ਗਏ ਨੇ, ਹੁਣ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਦੇ ਕਿਦੇ ਵਜ ਗਏ ਨੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਤਾਇਬੂਨ ਆਬਿਦੂਨ, इन्हां मोहताजां दे अंदर कौन ने? अत्ताइबून आबिदून अलहामिदून साइहून अर्राकिऊन साजिदून अल-आमिरून बिल मारूफी वन्नाहून अनिल मुनकरी वल हाफिजून लिहुदूदिल्लाह व बशिरिल मोमिनीन। इन्हां मोहताजां दे अंदर कौन ने? अस्साबिकूनल अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार। गोडे छड़ के ध्यान नाल कुरान सुनो। अस्साबिकूनल अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीन तबऊहुम बिइहसान रज़ियल्लाहु अन्हुम वरज़ू अन्हु वअद्द लहुम जन्नातिन तजरी तहतहल अनहार खालिदीन फ़ीहा अबदा ज़ालिकल फ़ौज़ुल अज़ीम। इन्हां फुकरा दे अंदर मोहताजां दे अंदर कौन ने? सुनना ध्यान नाल। अस्साबिरीना वस्सादिकीना अस्साबिरीना वस्सादिकीना वल कानितीना वल मुनफिकीना वल मुस्तगफिरीना बिला ते अहले दिल ने इन्हां लफ्जां दा तर्जमा अपनी मुहब्बत दे नाल किंज गल जोड़ के कीता। कहंदा तजल्ला चेहरियां ते तजल्ला चेहरियां ते जरा खिलखिलाओ, जरा मुस्कुराओ ते ले लहाओ, मैनू पता लगे। तजल्ला चेहरियां ते फसे नूदा ते जलवा नूरे सीमा हम फी वजूदा उजाला ला इलाहा इल्लाहू दा ते शोला वर्गा। अल्लाहु अकबर, जिंदाबाद। ओ दोवें हाथ चुके जिंदाबाद जिंदाबाद। शेर आया, शेर आया। जिंदाबाद अल्लाह जिंदाबाद। ओ तुहाडे सारियां नालों कल्ले दी आवाज बहुती है। ओ इन्ने बंदे रल के भी मुकाबला नहीं कर सकते। नारा तकबीर, मेरे नालों आवाज तो उच्ची करोगे ना। नारा तकबीर, और मेरे नालों उच्ची नारा तकबीर। कायदे आलमे इस्लाम हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर, फखरे अहले हदीस हजरत अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर, मुफक्किरे इस्लाम हजरत अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर, बतले हुर्रियत हजरत अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर, नौजवानों के दिलों की धड़कन साहबजादा कय्यम इलाही ज़हीर, तुहाडे और मेरे दिल दे महबूब खतीब साहबजादा कय्यम इलाही ज़हीर, शुहदाए अहले हदीस। जब तक सूरज चांद रहेगा, वो दोवें हाथ चुक के, जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा, शुहदाए अहले हदीस, उलमाए अहले हदीस रुका नहीं, झुका, रुका नहीं, थमा नहीं। अलामा तेरा नाम, अलामा तेरा नाम, अलामा तेरा जिंदाबाद
زندہ باد. جاگ پے ہو کی خیال ہے ہوں؟ مینوں تو بھول گیا میں تانوں کی کہہ دیا سا. مٹو مٹو پھر ارے پھر این جی گل بننی وہ یہ ہستیاں ہی یہو جیاں نے انہاں نوں ویکھ لو تو پچھلا سارا کچھ بھول جاندا ہے. اللہ پاک میرے برادر محترم صاحبزادہ قیم الہی نوں صحت والی سلامتی والی برکت والی اللہ لمبی عمر عطا فرمائے. اللہ پاک انہاں نوں اپنے آباء و اجداد دی طرح بڑھ چڑھ کے دین دی خدمت دی توفیق عطا فرمائے. اللہ اس خاندان دیاں دینی کاوشاں خدمات قبول و منظور فرمائے. ہن مڈوں کھڈوں کے اوتھوں ہی یاد من چیتا کرا دیو کتھے سا تھوڑا ہور اگے جاؤ. نہیں تھوڑا ہور اگے جاؤ. ڈاکٹر صلاح الدین صاحب تہاڈی صلاح جڑی ہے نا وہ یہ پیچھے کھڑن دی ہے. اللہ پاک تہاڈیاں محبتاں قبول فرمائے. تجلا چہریاں تے میں تو آیاتاں دا جوڑ کے ترجمہ کر رہا سا. تجلا چہریاں تے فقسے لودا تے جلوہ نور سیما ہم فی وجودا اجالا لا الہ الا ہو دا تے شولا ورکاؤں تے وسجودودا زبان تے ذکر شیریں فقراؤں دا وظیفہ فذکورو تے وشکورودا ہتھاں وچ فیض پریا ہتھاں تنفقودا او جسم وچ زور پریا جاہدودا اکھاں وچ نیر جاری فل یبکو دی جودا بھروسہ فقط اکلا تک نہ دودا. میں قربان جاواں کون کون داخل نے. اللہم انت الغنی و نحن الفقراء. فقراء دے اندر کون کون داخل ہے؟ وہ بھی ہستی داخل ہے جنہوں اللہ پاک نے فرمایا یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. کیڑی ہستی داخل ہے؟ اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. وہ کیڑی ہستی داخل ہے فقراء دے اندر ورفعنا لک ذکرک. وہ کیڑی ہستی داخل ہے بابے سمسام نے محبت دا کیمرہ مار کے بڑی ودیا فوٹو کھچی ہے. میں تینوں بخاواں بابا دا مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے وہ سارے جگ دی دھرتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وہ فسوہاتیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دھمکاں ایک پاسے وہ واللیل سیاہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے. میں قربان جاواں اللہ دی بادشاہی قائم ہے. اللہ تو علاوہ ساری کائنات رب دی محتاج ہے. سننا تے آنل یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ والغنی الحمید. میں قربان جاواں اللہ دی بادشاہی ہے اللہ دی ملکیت ہے اللہ ساری کائنات دا مالک ہے. اللہ تو سوا کوئی کسی شے دا مالک نہیں. اللہ پاک نے فرمایا ان الذین تدعون
يعبدون من دونه ما يملكون من قطمير اللہ پاک نے فرمایا رب نو چھڑ کے جنہاں نو داتا کہندے ہو غوث کہندے ہو حاجت روا کہندے ہو مشکل کشا کہندے ہو اللہ تو علاوہ جنہاں نو پکاردے ہو کائنات دی کسے شے دے مالک نہیں اللہ پاک نے فرمایا ما یملکون اور سنو انہاں دی ملکیت انہاں دی بادشاہی ما یملکون من کے تمیر اللہ پاک نے فرمایا کھجور دے اندر جڑی گٹک ہوندی ہے گٹک دے اوتے جڑا چھلکا ہوندا ہے اس چھلکے تے بھی مالک نہیں تے اللہ پاک دی ملکیت رب دی بادشاہی کتھوں تک ہے کتھوں شروع ہوندی ہے کتھے ختم ہوندی ہے میری اپنیاں گلاں نہیں میرے کول رب دا قرآن ہے فرمایا تاما انزلنا علیک القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن سنت عمل الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى اور میرے رب دی بادشاہی کتھوں تک ہے اللہ پاک نے فرمایا لہو ما فی السماوات اسمانہ دے اتے جو کچھ ہے او دا مالک بھی میرا اللہ ہے والارض اور زمین دے اندر جو کچھ ہے او دا مالک بھی اللہ ہے وما بینہما اور زمین و آسمان دے درمیان جو کچھ ہے او دا بھی مالک اللہ ہے وما تحت الثری اور زمین دیاں تہواں دے اندر جو کچھ ہے او دا بھی مالک اللہ ہے اے میرے رب دی بادشاہی ہے اللہ جنوں چاہے دوے جنوں چاہے نہ دوے اللہ پاک دے قرآن دا ایک اور مقام فرمایا ما یفتح اللہ اے سورہ فاطر ہے اور ابتدائی آیات نے ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لہا وما یمسک فلا مرسل لہو من بعدہ فرمایا جتے میں رحمتاں دے دروازے کھول دیاں بند کرنے والا کوئی نہیں تے جتے میں بند کر دیاں کھولن والا کوئی نہیں ویکھ میرے رب دی بادشاہی سننا تے آنال کہ رحمتاں دے دروازے کھلے ویکھنے ہون دھیان میرے وال تے رحمتاں دے دروازے کھلے ویکھنے ہون تے نبی یوسف نو خوہ وچوں نکلدا ویکھدا تے رحمتاں دے دروازے کھلدے ویکھنے ہون تے نبی یونس نو مچھی دے پیٹ چوں نکلدا ویکھدا تے رحمت دے دروازے کھلدے ویکھنے ہون نبی ابراہیم نو اگ وچ چھال ماردا ویکھدا تے رحمت دے دروازے کھلے ویکھنے ہون میرے مرشد نو میدان بدر وچ ویکھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم تاں اس عقیدے دا برملا اظہار کر دے ہر روز اظہار کر دے ہر روز اظہار کر دے کتھے لکھے آئے صحیح مسلم شریف ہر روز نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھا کے صحابہ والموں کر کے اس عقیدے دا برملا اظہار کر دے کی آندے اللہم لا مانع اللہم لا مانع لما آتیت ولا موتیا لما مناتا ولا ینفع ذل جدی من کل جدو اللہ جنوں تو عطا کر دویں کوئی روکن والا بولو جنوں اللہ عطا کرے کوئی روکن والا تے جدوں رب روک لوے کوئی دین والا تے انج دا منظر ویکھنا ہووے انج دا منظر ویکھنا ہووے جتوں رب روک لوے کوئی دے نہیں سکتا
انج دا منظر ویکھنا ہووے تے ویکھو کاموں کی والے بزرگ رب دے ولی سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ دنیا تو بے اولاد چلے گئے جے انج دا منظر ویکھنا ہووے سیالکوٹ والے بزرگ رب دے ولی حافظ محمد ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ دنیا تو بے اولاد چلے گئے جے انج دا منظر ویکھنا ہووے لاہور والے بزرگ جنہاں نو لوکی دادا صاحب کہندے نے بابا علی اجویری شادیاں دو نے بیویاں دو نے دنیا تو بے اولاد چلے گئے ما یفتح اللہ للناس من رحمت فضا ممسک لہا وما یمسک فضا مرسل لہو من بعدی وہو العزیز الحکیم۔ عقیدہ توحید بیان کرا دے پاویں ساری رات لنگ جے نہ عقیدہ مکنا ہے نہ قرآن مکنا ہے، لیکن بہرحال اس کانفرنس دے اندر اپنا حصہ پاؤنا سی اپنے برادر محترم زبیر شہید اعظمی صاحب، فضیلت الشیخ مولانا سلیمان دانی صاحب اور انتہائی واجب الاحترام فضیلت الشیخ مولانا بلال اظہر صاحب حفظہم اللہ تعالی، انہاں دے حکم دی تعمیل سی تے چونکہ برادر محترم صاحب زیادہ قیم الہی ظہیر صاحب تشریف لے آئے نے، میرے تو پہلوں میں شیر سن، میرے تو بعد بھی ببر شیر نے، تہاڈی مہربانی ہے وچ ایک چھوٹے جے کارکن نوں سن لیا، اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ تے ایک خصوصی دعا کر دیو، والدہ محترمہ کافی بیمار نے، اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، تے میرے والد محترم واسطے بھی دعا کر دیو، اللہ پاک انہوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ انہاں دی وفات تو بعد میں جدوں بھی تقریر کرنا میں کوشش کرنا میں قرآن زیادہ پڑھا، کیونکہ انہوں نے بڑی محنت نال کوشش نال محنتاں مزدوریاں کر کے میں نے پڑھایا ہے، تے چونکہ اولاد صدقہ جاریہ ہوندی ہے، میں جنہ قرآن پڑھاں گا میرا یقین ہے کہ انشاءاللہ اجر و ثواب دے اندر میرے والد صاحب شریک نے، انہاں دے درجے بھی بلند ہونگے، انہاں نو سکون بھی ملے گا۔ اللہ پاک میرے والد محترم دیاں کمیاں کتائیاں گناہاں نو نیکیاں بنا دوے، اللہ انہاں بغیر حساب تو جنت دے اندر داخل فرما دوے۔